اگے پھر رشتے اور شادیاں کا بیان کیتا، آخر ختم کیتا ام کلثوم رضی اللہ تعالیٰ عنہ دا وَيُمْكِنُ اسْتِفَادَةُ مَنْزِلَتِهَا وَفَضْلِهَا وَجَلَالَتِهَا وَرُودُ ذِكْرِهَا فِي دُعَاءِ شَهْرِ رمضان بقول الاسلام۔ آندا جے تو شان معلوم کرنی بے ام کلثوم کس درجے دی مالک ہے کہ جڑی ساڈیاں کتاباں شیعیاں دیاں جو رمضان شریف دی راتاں دی دعاواں ہوندیاں انہاں اے دے مرتبے دا دی شان دا دی قدر دا تینوں پتہ لگدا کہ اللہ دے رسول علیہ السلام نے اور امام نے سکھایا اللہم صلی علی ام کلثوم بنت نبیک، درود پڑھایا کہ اللہ درود پیج ام کلثوم تے جڑی تیرے نبی دی بیٹی سی۔ اے میں 73 اور 74 صفحے پڑھے۔ اگے پھر رسول کریم علیہ السلام دی دوسری بچی حضرت رقیہ انہاں دا بیان بھی کیتا۔ رقیہ دا بیان جڑا یہ صفحہ ہے اللہ اکبر، زینب دا بیان کیتا ہے انہوں نے 79 صفحے، اور اتنے جڑے لوگوں نے انہاں کو رچ تڑے